بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 24 تاریخ، سوری، 25 تاریخ ہے تے منگل دا دن ہے۔ تے انشاءاللہ ہن اس ٹائم آ گیا ہاں ذرا فروٹ منڈی امروداں والی سائیڈ تے، کیونکہ اج امروداں دا پتہ کریے کہ اج امروداں دا کی، کیونکہ جدے کل گئے سی، کل انار والی سائیڈ تے، انگور والی سائیڈ تے ہیگے سی، اودے تے کم سستا سی، لیکن ایدے وی اج جیہڑا ہے نا، ایدے وی اج اور سارے، ایدے وی کم اج سستا ہے۔ جیہڑا امرود ہے نا، اوہ تقریباً اج سستا ہے، ایڈا کوئی مہنگا نہیں ہیگا بھئی جیہڑا نا کوئی ایڈا مہنگا ہووے، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑا بڑا چنگے توں چنگا ہوئے گا نا امرود، بڑا ٹوہری امرود ہوئے گا، اوہ صرف ہے 2100، 2200، 2100، 2200 دی، لیکن اوندا 16، 17 کلو وزن ہوندا ہے۔ جیہڑا اینا وکدا پیا ہے نا، اوندا 16، 17 کلو وزن ہوندا ہے۔ لاہور بادامی باغ والی منڈی، کیونکہ تہانوں پتہ ہے چھوٹیاں منڈیاں توں وی۔ حاجی جی، ایہہ کنے کنے دی چھلی؟ تے وزن تاں میرے خیال 10 کلو ہو جائے گا۔ 14 کلو۔ اللہ اکبر۔ ایہہ تاں 50 توں وی تھلے پے گیا فیر۔ 50 توں وی تھلے پیندا ہے۔ 14 کلو وزن ہے، 800-800 دی۔ تسی ایہہ حساب لا لو کہ اگے فیر کی حساب کتاب جیہڑا نا پوے گا۔ کھلا۔ نہیں، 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 اوہ والا۔ ہاں، امرود، امرود ویکھو، منڈی دے وچ بہہ کے 120 روپے ویچ رہے نیں۔ اگے انار 500 روپے کلو، ایہہ سر 350 روپے کلو۔ کیسی گل ہے؟ ایہہ اوہ انار ہے کہ جیہڑا 1000 روپے وی نا، بڑی واری منتاں کرنیاں پیندیاں، 1000 وچوں یار 25 روپے چھڈ دیو، نہیں چھڈدے سی۔ اج اوہ انار 350، 300، 500، 600، یعنی کہ مختلف ریٹ وچ، ہک ریٹ وچ نہیں ہے کہ ہک ریٹ وچ، لیکن ساڈی تاں کوشش ہوندی ہے ہر چیز دا پتہ کرنا، کہ ہر چیز دا پتہ کرنا کیہڑی کیہڑی۔ لالا، کنے دی دھڑی؟ گنیری کنے دی دھڑی؟ آ گئے کمیٹی والے۔ آ گئے بھائی، نیوز والے آ گئے۔ دس دے کھلے دینا۔ ہیں؟ 250 روپے دھڑی۔ نہیں، نہیں، جیہڑے ریٹ جینوئن ویچدا پیا، اوہی دس، کوئی مسئلہ نہیں۔ اج 250، اگے 300 ویچی دی، اج 250۔ او شہزادہ لگیا، ویکھا گل ہوئی نا۔ 250 دی دھڑی۔ اج بازار مندا ہویا۔ 50 روپے کلو۔ 50 روپے کلو، ٹھیک ہے نا؟ اگے جیہڑے ویچن والے، انہاں دی مرضی ہے، بھاویں اوہ جا کے 100 ویچن تے بھاویں اوہ ویچن 150 نوں، اوہ انہاں دی مرضی دی گل ہے۔ دیکھو جی، ایہہ ساڈا مقصد ہے کہ امرود وکھانا تہانوں، امرود والی سائیڈ تے اج آئے کہ امرود دا۔ اچھا، ایندے وچ تہانوں 800 دی وی چھلی لبھ جائے گی، 600 دی وی چھلی لبھ جائے گی، 500 دی وی چھلی لبھ جائے گی، ٹھیک ہے نا؟ یعنی کہ 50 روپے کلو وی، 60 روپے کلو وی، 70 روپے، 80 روپے، لیکن چنگا لوو، چنگا ستھرا لوو، 130، 140، 130، 140، جیہڑا موجودہ ریٹ ہے نا، اج منگل ہے، اج منگل دا اسی ریٹ دے رہے ہاں کہ اج موجودہ جیہڑا ریٹ ہے نا، جیہڑا چنگا بہترین ٹوہری مال ہے نا، اوہ تقریباً 140، 130، 140، 130۔ بابا، کنیاں چھلیاں لیاندیاں سی؟ لیاندیاں ہاں تن۔ تے کنیاں ویچ لئیاں نیں؟ اک ویچ لئی، دو پئیاں۔ ایہہ کی گل ہے فیر؟ کی مسئلہ ہے؟ اج زیادہ مال آیا تاں نہیں وکدا پیا؟ ہیں؟ ایہہ کنا وزن ہوئے گا ایندے وچ؟ وزن 18 کلو۔ 18 کلو۔ تے کنا کنا منگدا پیا ہے؟ 18، 1800۔ 100 روپے؟ ہاں۔ جے تھوڑا جیہا مہنگا ہوندا تے تیرے گوڈیاں نوں ایہناں ہتھ لاونا سی۔ تے نالے کہنا سی، 50 روپیہ چھڈ دے۔ تے توں کہنا، آ چل، میں تینوں باغ وچ لے کے چلاں نا، اوتھے کی حالات ہوندا ہے۔ ہن بابا توں سر سٹ تے کھڑا ہویا، کی گل ہے؟ خوش رہ یار بابا۔ شرق پوری، شرق پوری چ۔ ہاں۔ دیکھو جی، اج تھوڑا جیہا مال زیادہ آیا ہے نا، تاں تھوڑا جیہا گاہک نخرہ کردا پیا۔ مال تھوڑا ہووے نا، فیر گاہک نخرہ نہیں کردا کہ نخرہ کرے گا، ٹھیک ہے۔ لالا، کنے دی دھڑی؟ 300۔ ایہہ والا؟ ایہہ وی 300، اوہ وی 300۔ دوویں جیہڑا نا دھڑیاں تن تے۔ ہن تاں پورا صحیح مالٹا ہو گیا، جیویں مالٹا ہون دا حق ہے نا، اوویں مال۔ لیکن اج امرود تسی ویکھو کہ توڑو توڑ آیا ہویا کنا ہے۔ پہلی گل ہے، امرود ویکھو کہ کنا آیا ہویا۔ کہ اصل جد ہر سودے دا جیہڑا نا ریٹ پچھائی دا ہے، ہر بندے دی رائے لئی دی ہے، مختلف رائے لئی دی ہے۔ تے وپاری کول وی پچھی دا ہے کی مسائل ہوندے نیں، کی مسائل نہیں ہوندے۔ وپاری وی اپنے مسائل دسدے نیں۔ خیر، وپاریاں دے مثالاں نیں تاں ویکھیے تاں اوہ تاں بہت زیادہ ہے نا اوہناں نوں مثال۔ ساری ساری ایتھوں جاندا ہے۔ باقی پوری ویڈیو ویکھی کرو، پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا بھئی اس ٹائم کی حساب کتاب جیہڑا نا جا رہیا ہے امرود دا۔ یا مثال دیگر سودے جنے وی ہن نا، کوشش کری دے سارے سودیاں دا بھئی کی حساب جا رہیا اس ٹائم۔ لیکن پوری ویڈیو ویکھو گے، تہانوں پتہ لگے گا بھئی کتھے کتھے کیہڑی کیہڑی چیز جیہڑا نا مہنگی ہے، کیہڑی کیہڑی چیز سستی ہے، کتھے کیویں وکدی پئی ہے، کس طریقے وکدی پئی ہے۔ تسی اگر اک جگہ توں تھوڑی جہی ٹوٹا ہی ویکھو گے تے فیر اوہدا نہیں مزہ آؤنا تہانوں۔ تے اچھی لگے ویڈیو، لائک سبسکرائب کر دتا کرو، اگے شیئر کر دتی کرو، تہاڈا وی، سانوں وی حوصلہ ذرا جیہڑا نا بدھدا رہندا۔ لالا، کنے دی پیٹی ہے؟ 2200 دی۔ ایندا وزن ہے 16 کو کلو۔ 18 کلو وزن ہے۔ اگر 2200 دی 18 تے فیر تاں ایڈا کوئی نہیں مہنگا پیا۔ تقریباً 110-15 روپے پے گئے، ٹھیک ہے نا؟ 110-15 روپے اوہ پے جاندا، ٹھیک ہے نا؟ تے فیر اینا نہیں مہنگا ہیگا، کیونکہ اجے میں جیہڑا نا صرف گیٹ دے اگے کھڑا ہویا۔ میں اگے صرف، ویکھو نا، ایہہ سائیڈ گیٹ ہے، اگے باہر ٹریفک چل رہی ہے، ایہہ ویکھو نا، ایہہ ٹریفک چل رہی، تے اگے میں تھوڑا جیہا کھڑا ہویا۔ انشاءاللہ اجے اگے اگے جیہڑا نا چنگے مال آلے وی جاواں گے، چنگے مال آلے جاواں گے تے فیر پتہ وی لگے گا۔ ویکھو مالکاں نے کنا شوق کیتا ہوندا ہے، کڈا شوق نال چیزاں لیاندیاں ہوندیاں نیں، ٹھیک ہے نا؟ بڑی محنت کر کے، ساری ساری رات ٹٹ جاندی، ساری ساری رات باغاں وچ ہی بیٹھے رہندے نیں، فیر آندے نیں گھر۔ ایویں نہیں ہے کہ تسی کہو بھئی ایہہ مال آ جاندے نیں ایویں، بڑی محنت کرنی پیندی۔ کنے دی؟ ایہہ 2500۔ 2500۔ وزن ایندا؟ وزن 18 کلو۔ ہاں، 18 کلو وزن ہے۔ 130 دے لگ بھگ پے گیا۔ اینے نا 130، 120 ایتھے جیہڑا نا پے گیا۔ لیکن تھلے تک انج ہی ہے۔ تھلے تک اس طرح دیکھو۔ اصل سب توں وڈی ہوندی گارنٹی، کیونکہ جدوں گاہک کلیم کردا ہے نا، ہاں، اوہ تھلوں نظر آ رہی ہے، واقعی تھلوں نظر آ رہی۔ اصل گاہک دا کلیم ہوندا، کئی لوک ایسے ہوندے نیں، اوہ مال ایسا لیاندے نیں کہ جیہڑا نا تھلے کچھ ہور چیز ہوندی، اتے کچھ ہور چیز ہوندی۔ اوہ جیہڑا بندہ لے جاندا نا، اوہ پریشان ہو جاندا کہ یار، ایہہ کی مال لے لیا کہ دو دھڑیاں ٹھیک نکلیاں، ایہہ دو دھڑیاں صحیح نہیں ہے تے اک دھڑی صحیح ہے۔ ایہہ حساب کتاب ہے اس ٹائم۔ ساڈا بیلی جیہڑا نا شیخ صاحب، اج بالکل شیخ صاحب ویہلے بیٹھے ہوئے نیں، پتہ نہیں کی گل ہے۔ حالانکہ شیخ صاحب کول کدی رش نہیں ٹٹیا، لیکن پتہ نہیں اج کل گاہکاں نوں ایہناں بریانی توں میرے خیال نال ایہناں جھوٹ ماریا سی، بریانی نہیں کھوائی۔ اچھا جی۔ ایویں گل ہے سر؟ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ سب خیری مہری ہے؟ اللہ دا شکر ہے۔ میں تہاڈی گل اوتھوں سننی سی۔ لیکن گل دا جواب تہانوں اسی دینے آں۔ دیو، اج کی گل ہے؟ گل ہیگی اس طرح۔ ایہہ گاہک نے مل پاندا ہے 2200، 2300۔ اصل تھوڑا میں تہانوں، سوری، گل تہاڈی ٹوکن لگیا۔ اصل کالے نوں گاہک پسند نہیں کردا۔ اصل رولا ہے۔ جنہے کالا کھانا، اوہنے کالا کھانا۔ تہاڈی گل بجا ہے۔ ایہہ بلیک گریپس ہے۔ ہاں، سمجھے کہ نہیں؟ باہر DHA چ بہت فیمس ہے۔ اودھر لوک بڑے شوق نال کھاندے۔ تسی ایہہ دیکھو نا، ایہہ دیکھو۔ ماشاءاللہ۔ کیسا گچھا کالا۔ طبیعت خوش ہو جاندی ہے۔ فریج دے وچ رکھ کے اگر کھادا ہوئے نا، آرام نال بندہ کھائے، فریش ہو جاندا۔ گل سمجھے کہ نہیں؟ ساڈے مالک کہندے نیں ایہہ 2500 توں اتے ویچو۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ گاہک کہندا سانوں 2000، 21، 2200 دا ملے، تاکہ ساڈی وی اگے روزی چلے۔ اصل وجہ ہے، ساڈا گاہکاں نال مقابلہ ہوندا ہے۔ سر جی، ہن میری گل سنو نا، مالک کی کرن؟ مالک ایندا کسٹم وی تاں ویکھو۔ کسٹم بہت زیادہ ہے نا۔ مالک کی کرن گے؟ مالک وی وچارے کہندے بھائی نقصان ہو رہیا۔ شام نوں اوہناں نوں آکھاں 5 لکھ کمان دے بجائے اوہ جیب وچ ہو جاوے تے فیر۔ کنٹینر میں اک ویچیا ہے، اوہدے چ 40 لکھ روپے دا نقصان ہویا، 40 لکھ روپے۔ اللہ معاف۔ کیونکہ اوہ دیکھو جی، جیہڑا ایہہ کابل توں انگور گیا ایران، ایران توں پاس ہو کے آیا پاکستان، ڈبل کسٹم پے گیا۔ لیکن اوہنوں 25 دن لگ گئے اودھروں جان تے ایدھروں آن۔ تے 25 دن چ انگور دا کی حال ہوندا ہے؟ کھاتہ خراب ہو گیا۔ کھاتہ خراب ہو گیا، اوہدے چ 40 لکھ دا نقصان ہے۔ اچھا، دوست آ گئے چار ہن تیرے کول۔ اللہ نوں یاد کرو، بسم اللہ کرو، تھوڑا ایکٹ وی کرو بندیاں نوں، تے ذرا شروع کرو کم۔ سانوں آرڈر ہے آرام نے بھائی، 2500 توں اتے ویچو۔ اچھا، اچھا۔ نہیں وکدا، کوئی مسئلہ نہیں ہے، نہیں تے اسی تاں ہن شروع کریے 2000، 21، 2200، ایہنوں رونق لگ جائے، رش لگ جائے۔ ساڈے تے اللہ دی رحمت نے، تہانوں پتہ ہی ہے۔ اللہ دی مہربانی۔ اسی کل وی بریانی ونڈی ہے، ٹھیک اے، ڈبیاں دے وچ پا کے دو دو بوتلیاں رکھیاں، تیل ہیگا، نال فری دتا۔ تے اج وی ساڈا پیکج ایہی اے۔ ٹھیک 2 وجے توں بعد جیہڑا مرضی ایتھے آ جائے۔ ٹھیک ہو گیا، بس گل انشاءاللہ جی۔ 2600، 2700، 2700 کیا؟ کیا بات ہے بھائی! انار بھی ملے گا، سیب بھی ملے گا۔ انار، سیب، انگور۔ RK 313 مشہور مارکا ہے۔ ہاں، نہیں، پکی پوسٹ لا دتی میں، پکی۔ پکا کم لا دتا۔ 22، 25، 26، 27۔ ماشاءاللہ بھائی، کیا بات ہے! اوئے ہوئے، بول دے۔ 33 کیا؟ 3300، انار۔ دوئے ٹائم اکو جیہے، انار سام نے پئے۔ اچھا اسلم، آ گولا آ گیا۔ گولا آ گیا بھاجی۔ 22، 25، بنیا 26، سندرخانی تے، دوجا بنیا انار دا، تیجا بنے گا گولے دا۔ 2000۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ بھائی، کیا بات ہے! چنگا ملے گا ایتھوں۔ RK بھلنا نہیں، RK 313، RK 313 مشہور مارکا۔ دکان نمبر 80۔ ماشاءاللہ بھائی۔ 22، 25، 26، 27۔ بھائی، 5000۔ دیکھو، سندرخانی آ گیا۔ 22، 25، 26، 27۔ اوئے ہوئے، بول دے۔ 5000۔ بول دے چاچا، بول دے۔ جھوٹی بولی نہیں ہے۔ 3300۔ نہیں بولنا، نہ بول۔ 3300، 3400، 3400، 3400 کیا؟ کیا بات ہے بھائی! پھر آ گئی انار۔ او یار۔ بھائی، 40,000۔ 40,000، 22، 25، 26، 27، 27۔ جھوٹی بولی نہیں ہے۔ 3000، 3100، 3100 کیا؟ 3100۔ ایہہ ویکھو، گیٹ توں اگوں تھلے انٹر ہو رہے نیں لوکی۔ گنیریاں ویسے 250، 300، 250، 300 جیہڑا نا، گنیریاں اس ٹائم جیہڑا نا وکدیاں پئیاں۔ 100 دانہ مسمی، 350، 350۔ 80 وغیرہ 100 دانہ۔ دیکھو نا، صفائی والے آ گئے۔ اج کل نظام صفائی والیاں دا ایسا ہے نا، 9 وجے شروع ہو جاندے۔ بازار کونی آ، سستی دے رہے آں لالا جی۔ 9 وجے جیہڑا نا بازار صفائی والیاں دا وی شروع، ایہہ کم ٹھیک ہویا۔ 350 روپیہ۔ اگے بڑا کم خراب ہوندا سی، بڑی بڑی دیر تک نہیں آونا، لیکن اس ٹائم جیہڑا نا، دے دے یار، دے دے۔ 30 روپے دی لے کے آئے آں، 30 روپے کما رہے آں بچیاں واسطے، بہتے نہیں کما رہے، ساری 500، 400 ہی دے رہے نیں۔ بندہ ویر گیا جی۔ میں کہیا کنے کنے دی چھلی؟ 600-700 دی۔ تھلے تک کہ تھلے ہو مال ہو؟ انج۔ اچھا، دو نمبر، ٹھیک آ، گل ہوئی نا۔ دیکھو جی، انہاں پہلے ہی کہہ دتا کہ ایہہ دو نمبر ہوندا، جیہڑا 700، 800، 900 تک وکدا ہے نا، ایہہ دو نمبر ہی ہوندا۔ ایہدی کوئی گارنٹی نہیں دیندے کہ ایہدی گارنٹی ہو جاوے، کوئی گارنٹی دے دیوے، نہیں، گارنٹی نہیں دین گے۔ ایتھے ہے گارنٹی والا مال۔ ایہہ جتھے میں ہن آ گیا نا، ایہہ ہے گارنٹی والا مال۔ جنا دل نے گارنٹی والا مال لوو، ٹھیک ہے۔ میں کہیا کنے کنے تک؟ 1800 دے، 18 کلو وزن۔ 100 روپے کلو۔ ہاں جی، ایہہ بازار 200 روپے کلو ویچدے۔ ویکھو جی، مال وی گارنٹی والا تے 18 کلو وزن، 1800 دا، 100 روپے۔ اور تھلے تک مالکاں دی ایہہ گارنٹی ہوندی، صحیح نہ نکلے واپس ساڈے کول، ایہہ وی گارنٹی ہوندی۔ لیکن اللہ دا شکر ایہہ وی تاں ہے نا، جتھے لوکی ویچدے نا 200 دے، توں 400 ویچ کے جانا۔ ایہہ تے گل ہے نا۔ ایہہ وی تاں ہے نا۔ ویکھو جی، جیہڑا چنگا مال ہے، اوہ وکدا ہے۔ جیہڑا مندا مال ہے، اوہ صرف دکھدا ہے۔ اوہ دکھدا ہے، جیہڑا چنگا مال ہے، اوہ وکدا ہے۔ ایہہ گل ضرور ہے۔ باقی اج ماشاءاللہ امرود آیا ہویا ہی بڑا ہے، بہت زیادہ۔ اچھا، ایہہ جیہڑا مال ہے نا، ایہہ سارا چھوٹیاں منڈیاں تے جاندا ہے۔ جنا وی ہے نا چھوٹی منڈی دا مال سارا پیکنگ ہویا ہے، کسے نہ کسے چھوٹی منڈی وچ جائے گا، اوتھے جا کے فیر ایندی جیہڑا نا بولی بولی ہوئے گی۔ ایہہ فیر دوبارہ جیہڑا نا اوتھے جا وکے گا۔ ایتھے تاں صرف ایہہ سیمپل ایہناں لا کے رکھ دتا، کوئی اک ادھی آ گیا، اک ادھی پیٹی والا تے اوہ لے جائے گا، نہیں تاں باقی سارا جنا وی مال ہے، جنا پیکنگ ہویا پیا ہوندا ہے نا، سوہنے طریقے بجھا ہوندا ہے، اوہ باہر، اوہ جاندا چھوٹیاں منڈیاں تے۔ سارا جنا مال وی اوہ سب چھوٹیاں منڈیاں تے جاندا۔